نماز دا اجر نماز لکھ رہے ہیں فرشتے، حج دا اجر بھی لکھ رہے ہیں، زکات دا بھی لکھ رہے ہیں، لیکن روزہ ایک ایسا عمل ہے اللہ اپنے فرشتیاں نو آندے نے میرے فرشتیو تھوڑیاں کلماں ٹوٹ جان گیاں، سیائیاں مک جان گیاں، لیکن تسی فرضی روزے دا اجر نہیں لکھ سکو گے. کہ نہ کو اجر ہے نفلی روزے دا اجر دسا 3 حدیثاں نے صحیح ترغیب و ترہیب کتاب الصیام. جیڑا بندہ من صام یوما فی سبیل اللہ بعدت منہ النار 100 عام، جیڑا بندہ ایک روزہ نفلی رکھدا ہے اللہ دی رضا واسطے، اللہ اس بندے نو 100 سال دی مسافت جنہ جہنم کو دور کر دے دے. سبحان اللہ. حدیث نمبر 2 من صام یوما فی سبیل اللہ بعدت منہ النار 70 خریفا، جڑا بندہ ایک روزہ رکھدا ہے نفلی اللہ انہوں 70 سال دی مسافت جنہ جہنم کو دور کر دے. تے تیسری حدیث ہوندی ہے جڑا ایک نفلی روزہ رکھدا ہے اللہ دی رضا واسطے، اللہ انہوں ایک خندق جہنم کو دور کر دے. وہ خندق کنی ہے کما بین السماء والارض، جنہ زمین اسمان کے درمیان خلا ہے ایڈی وڈی خندق ہے. ایک روزہ نفلی رکھن دی وجہ تو اللہ جہنم کو اینا دور کر دے. تے فرضی روزے دی کنی عظمت ہوئی تھی. فرضی روزے دی واری آئی، اللہ دے میرے فرشتیو تسی دا اجر تے ثواب نہیں لکھ سکدے. قیامت نو فرضی روزہ رکھن والا آئے گا، الصوم لی وانا اجزی بھی، اس فرضی روزے دا اجر میں رب خود ہی اپنے بندے نو عطا کراں گا. اے رمضان دا مہینہ بڑیاں برکتاں والا مہینہ ہے. آئیے میں آگے چلا، رمضان دے روزے اللہ رکھن دی توفیق عطا فرمائے. اے رمضان دا مہینہ ہوئے حضرت ابو امامہ بیان کر دینے میں رسول اللہ دی خدمت حاضر ہویا تے میں کہ اللہ دے رسول منو کوئی حکم دیو کہ میں او دیتے عمل کراں. تے جگاں دے پیر فرماندے نے اس جیسا عمل نہ ہوئے صحابی آندا ہے تے اللہ منو نفع بھی پہنچائے. آقا فرماندے نے اگر تو جنت داخل ہونا چاہنا ہے علیک بالصیام فإنہ لا عدل لہ، تو روزہ رکھیا کر، اے دے برابر کوئی عمل کائنات چ ہے ہی کوئی نہیں. روزے جیسا عمل، روزہ ایک نا مخفی عبادت ہے اور نبی دی امت نو اللہ نے خصوصیت دیتی ہے یہ نیت کرتا ہے تیری نیکی نامہ اعمال سے درج ہو جاتی ہے. اگر نیکی کر لے پھر 10 نیکیاں درج ہوتی ہیں. سبحان اللہ. تے رمضان دے اندر تے اللہ 700 گنا تک بھی بڑھا دیندے نے. الصیام جنت من النار، جنت من النار کا جنت احدکم من القتال، روزہ جہنم دی اگ دے اگے ڈال ہے. ڈال ویکھی بول دے نہیں، ڈال ویکھی ڈال. تلوار جدوں میدان جہاد دے وچ صحابہ لڑدے سن نا تے مخالف کوئی وار کردا سی نا تو انہوں ڈال دے نال روکیا جاندا. فرمایا روزہ جہنم دی اگ دے اگے دیوار ڈال ہے. سبحان. الصوم جنہ، روزہ ڈال ہے. آئیے ہن روزے تسا رکھنے نے کبو انشاءاللہ رکھنے نے نا. ماہ رمضان آیا رحمتاں تھی جولدا، بندیا تو سب کم چھڑ دے جو فضول دا. لگ گئی ہے منڈی لگ گئی ہے منڈی ویکھو کیسا سجیا بازارے، سونی سونی جنس آئی تے ڈھیر تے امبارے ہوئے. لوٹ لو پیارے ہو، لوٹ لو پیارے ہو، سودا انمول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا. اللہ اکبر کبیرہ. تے اٹھ سری ویلے کر روزے دیاں تیاریاں، ستے رہن او لوگ جنہ
قسمتاں نہیں ہاریاں منیا نہیں کہنا اونا رب تے رسول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا ایک نیکی کریے 70 نیکیاں دا فائدہ ہے 10 مومنا گھاٹا تینوں کادا ہے روزہ رکھ کے تے کم کرینا فضول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا آئیے میں آگے چلا جگاں دے پیر فرماندے نے جڑا روزے رکھدا ہے نفلی روزے بھی رکھدا ہے فرضی بھی رکھدا ہے قیامت دا دن ہوئے گا ان فی الجنت باب یقال لہ الریان فرمایا یدخل منہ الصائمون یوم القیامت لا یدخل منہ احد غیرہم یقال این الصائمون فیقولون لا یدخل منہ احد غیرہم فاذا دخلوا فرمایا اغلق فلم یدخل منہ احد بخاری مسلم دی روایت ہے جگاں دے پیر فرماندے نے اغلق فلم یدخل منہ احد قیامت دا دن ہوئے گا جنت دے ایک دروازے تے باب الریان لکھیا ہے او دے اندر صرف داخل ہونا ہے تے روزے دار ہی داخل ہونا ہے دوسرا بندہ کوئی نہیں داخل ہوئے گا او دے اندر صرف روزے دار ہی داخل ہون گے اللہ اللہ آواز لگائی جائے گی کتھے نے روزے دار روزے رکھن والے تے صرف رمضان دے روزے نہیں پورا سال ان جگاں دے پیر روزے رکھ دے سن ہر مہینے دے ایام 20 دے روزے رکھ دے سوار جمعرات دے روزے شبان اتا شبان جگاں دے پیر روزے رکھ دے صرف یہی نہیں کہ صرف رمضان جی روزے رکھے قیامت نو جڑے روزے دار نے انہاں واسطے خصوصی دروازہ ہے او دا نام ہے باب الریان آئیے میں اگے چلا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جیڑا روزے رکھدا ہے نمازاں پڑھدا ہے اونوں باب الصلاۃ را آواز پئے گی تے جیڑا جہاد کردا دویا من باب الجہاد اونوں باب الجہاد را آواز پئے گی جیڑا روزے رکھدا ہے انہوں باب الریان را آواز پئے گی تے جیڑا صدقہ کردا ہے انہوں دوئی من باب الصدقہ انہوں صدقے دے دروازے را آواز پئے گی تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونیا کوئی ایسا بھی خوش نصیب ہوئے گا جنہوں جنت دے 8 پویاں چو آوازاں پہن گیاں فرمایا میرے صدیق جنہاں نوں 8 پویاں چو آواز پہنی انہاں چو تو بھی ہوئے گا اللہ میرے بھائیو اللہ نے اس رمضان دے اجر بڑے رکھے نے آؤ قیامت دا دن قرآن کہندا اللہ دے پیارے پیغمبر فرماندے نے الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ یقول الصیام ای رب منعتہ الطعام والشہوۃ فشفعنی فیہ فیقول القرآن روزہ آئے گا اللہ دی عدالت دے اندر تے کہے گا اللہ میں نو کھان پین تو منع کر دیتا سی دنیا دیاں ساریاں خواہشات نے میرے واسطے چھڑ دیتیاں اللہ میری سفارش قبول کر لے تے قرآن کی آکھے گا اللہ میری سفارش بھی قبول کر لے راتاں نو جاگ جاگ کے قرآن سندا رہیا ہے قرآن پڑھدا رہیا ہے قرآن سندا رہیا ہے حشر دا دہاڑا سخت دل پریشان تیرا یار بیلی بنسی اوتھے روزہ تے قرآن تیرا اوے کرنگے پیار آکھن کیوں جاویں ڈول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا روزہ تے قرآن آکھے بندیا گھبرائی نا اسی تیرے یار ہو سا ایویں غم کھائی نا مولا دے کول جاگے روزہ پہلے بول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا روزہ آکے مولا انے قدر میرا پایا سی یاری لا کے نال میرے دگا نہ کمایا سی روزہ رکھ کے تے کم
کیتا نہیں فضول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا قرآن کی آندا سنیا قرآن چھڈ نیندراں پیاریاں راتاں نو جگائی رکھیا حافظاں تے کاریاں منیا سی کہنا اینا رب تے رسول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا آئیے میرے بھائی میں آگے چلا جگاں دے پیر فرماندے نے والذی نفس محمد بیدہ لخلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک جگاں دے پیر فرماندے نے منو پیدا کرن والی ذات دی قسم ہے جدے ہتھ محمد دی جان ہے روزے دار دے منہ دی جڑی بو شام ویلے او دے منہ چوندی ہے دنیا دیاں کستوریاں ایک پاسے تے روزے دار دی منہ دی بو دا ہلا ایک پاسے دنیا دیاں کستوریاں تیرے منہ جو شام دے ٹائم جڑی ہوندی ہے نا بو او دا مقابلہ نہیں کر سکتیاں آقا فرماندے نے منو پیدا کرن والی ذات دی قسم ہے جدے ہاتھ چ محمد دی جان ہے اللہ دے رسول نے قسم اٹھا کے بات کہی اللہ اکبر اللہ اگے آئیے نا جگاں دے پیر فرماندے نے کائنات دے لوگو روزے دی حالت دے اندر اگر بندہ مر جائے تے سیدھا ہی جنت جائے گا سبحان کیونکہ جڑا کم کردیاں بندہ مرد ہے وہ کم کردے ہی اٹھنا ہے نا کئی حاجی نے حرام دی حالت ہی مر جاندے نے فرمایا نبی علیہ السلام نے فرمایا قیامت میں حاجی اٹھے گا نا قبر دے وچوں کہے گا لبیک اللہم لبیک کئی حاجی حج کردیاں مر جاندے نے حج کردے ہی اٹھن گے کئی قرآن پڑھدے فوت ہوئے قرآن پڑھدیاں قبر چوں اٹھن گے تے کئی شرابہ پی کے مر جاندے نے کئی بدکاری کردے مر جاندے نے کدی گناہ کردے کئی مر جاندے نے اللہ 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 میری توبہ اللہ سانو خاتمہ بالخیر تے موت دیں اللہ دنیا تو جائیے تے ساڈی زبان دا آخری ورد لا الہ الا اللہ محمد رسول اللہ ہوئے کیونکہ آقا فرماتے نے من آخر کلامی لا الہ الا اللہ دخل الجنہ جنہیں مرن لگیا کلمہ پڑھ لیا ڈائریکٹ جنت داخل ہو گیا حضرت حذیفہ آندے نے رسول اللہ نے فرمایا من قال لا الہ الا اللہ ابتغاء وجہ اللہ ختم لہ بہا دخل الجنہ وہ لوگوں جنہیں اللہ دی رضا واسطے کلمہ پڑھیا ہے فرمایا وہ ڈائریکٹ جنت دے اندر ایدے تے خاتمہ ہو گیا موت آ گئی ہے ڈائریکٹ جنت داخل ہو گیا ومن صام یوما ابتغاء وجہ اللہ ختم لہ بہا دخل الجنہ جنہیں اللہ دی رضا واسطے روزہ رکھیا ہے روزے دی حالت مر گیا ہے ڈائریکٹ جنت داخل ہو جائے گا آقا فرماندے نے جن نے صدقہ کیتا اللہ دی رضا دی خاطر ومن تصدق بصدقۃ ابتغاء وجہ اللہ ختم لہ بہا دخل الجنہ اور جن نے صدقہ کیتا اللہ دی رضا دی خاطر فرمایا اے مر گیا ہے اے بھی ڈائریکٹ جنت دے اندر داخل ہو جائے گا سبحان اللہ سبحان اللہ نبی علیہ السلام نے کول ایک صحابی آندا ہے آن کے آندا ہے محبوب جی حضرت ابو ہریرہ روایت کرتے ہیں ایک دیہاتی خدمت رسول اللہ دے اندر اللہ دے رسول دی خدمت چادر ہوندا ہے تے آندا ہے سونیا مینوں کوئی ایسا عمل دسو جڑا میں عمل کراں تے جنت وچ داخل ہو جاواں جگاں دے پیر فرماندے نے تعبد اللہ لا تشرک به شیئا وتقیم الصلاۃ صلاة المکتوبۃ وتؤدی الزکاۃ المفروضۃ وتصوم رمضان آقا فرماتے ہیں اللہ دی عبادت کر رب دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا فرضی نماز پڑھنی ہے نماز چھڈنی نہیں زکات دینی ہے جڑی فرض کر دیتی گئی ہے تھوڑے تے رمضان دے روزے رکھ اللہ تینوں جنت چ داخل کر دے گا تے جیڑے بندے روزہ نہیں رکھ دے آمینہ دے لال فرماندے نے انہاں نو قیامت دے دن بڑی بھڑی سزا ملنی ہے اللہ اللہ کڈی کو وڈی سزا ملے گی آمینہ دے لال فرماندے نے
انہاں دیاں جہنمی جڑے نے آہو بکار کردے نے تے میں ویکھیا کچھ لوگاں نو الٹیاں لٹکایا ہے جنہاں دیاں بادشاہ اے جڑیاں وراچھاں نے چیریاں جا رہیاں نے تے میں پوچھا خون بہ رہا میں پوچھا کون لوگ نے آقا جبریل آندے نے سونیا اے روزے دے ایام دے اندر کھاندے پیندے سن روزے نہیں سن رکھ دے انہاں دیاں وراچھاں جڑیاں نے نا اے فرشتے اسرا پا کے نا انگلاں تے انہاں دیاں وراچھاں نو چیر رہے اور رمضان کے اندر جڑا قیام ہے من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه رمضان کے اندر قیام کرنا تراویاں پڑھنیاں نے کنیاں پڑھنیاں نے حضرت اماں جی عائشہ فرماندیاں نے نبی علیہ السلام نے صحیح بخاری دی روایت ما کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یزید فی رمضان ولا فی غیرہ علی 11 رکعتا نبی علیہ السلام رمضان ہوندا غیر رمضان ہوندا کنیاں رکعتاں پڑھدے 11 8 نفل تے 3 وتر وتر جڑا ہے نا اصولاً ایک ہی ہوندا وتر دا معنی ہی کلا ہے اللہ وتر و یحب الوتر اللہ وتر نو پسند کردا ہے پر ایک وتر زمین دی دھرتی تے پڑھدا صرف اہل حدیث اور جے زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے پھر 11 رکعتاں نماز کون پڑھدا نبی علیہ السلام نے 3 دن جماعت کرائی چوتھے دن نہ کرائی اللہ رسول اج نہیں کرا رہے فرمایا مینوں ڈر سی کہ تراویح فرض ہی نہ ہو جائے یہ نہ فکر یار تہاڈا نبی نو بول دے نہیں سانو تے فکر کونی نہ ہے اہی انہاں دی ایک گل بھی نہیں مانتے اللہ اکبر اللہ میرے بھائیو تراویحاں جڑیاں سنت نے نا وہ 11 ہی نہیں ایک مولوی کہنے لگا ایویں بھابی رولا پاندے نے تراویح 20 دا لفظ تے آ گیا بولتے نہیں مولوی بھی بڑے گویڑی ہے جی سیدنا تمیم داری نو حضرت عمر نے کیا سی 20 رکعتاں تراویحاں پڑھاؤ میں کیا روایت کوئی نہیں بالکل ضعیف ہے صحیح سکے بند روایت ہے سیدنا تمیم داری ابی بن کعب نو حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا سی 11 رکعتاں پڑھاؤ کنیاں رکعتاں 11 رکعتاں پڑھاؤ آندے نے مکہ ساڈا مدینہ اوتھے بھی تے 20 پڑھیاں جاندیاں نے اج جدوں دا لاک ڈاؤن تو بعد رمضان آن لگا ہن اوتھے 8 ہی پڑھ دے مکہ چ بھی ہن 11 ہوندیاں نے تے مدینے چ بھی انہی پڑھیاں جا رہی 20 والا سلسلہ ہی انہیں چھڈ دے انہیں کہا نہیں 11 پڑھو میں کہا ہن دسو اگلا پاسا کرو تراویحاں تو یاد آ گئی ہیں جڑی رفلیدین کردے نے امام حرمین وہ نہیں یاد پیراں نال پیر ملان دا آندے نے ہر نماز دے اندر لوکی نہیں ملاندے وکری گل ہے لیکن ہر نماز تو پہلے امام حرمین بعد کہندے نے صفو صفوفکم اپنی صفاں نو برابر کر اپنے خلا نو پر کرنا یہ بات کہندے نے لوکی نہیں کردے ایک وکری گل ہے آمین اچھی ہوندی کوئی حرمین دا امام سانو بخا دیو جنہیں کہے دربار تے چادر چاڑی ہے اللہ دے فضل و دی رحمت نا جیڑا مسلک اہل حدیث دا نا وہی مکے مدینے چ مسلک ہے اللہ دے فضل روضہ رسول دی جڑی چابی وہ بھی اہل حدیث دے کول ہے تے بیت اللہ دی جڑی چابی وہ بھی اہل حدیث دے کول ہے اس تو وڈی اور گل کی اللہ تے اذان بھی اوتھے دوری بھی ہوندی ہے کاری بھی ہوندی ہے تے تکبیر ہمیشہ تو کاری پڑھدے وہ ایک گل نہیں ہزاراں گلاں نے رمضان دے اندر قیام کرنا ہے کنیاں تراویحاں 11 میں پچھلے جمعے بھی شاید تھوڑی یاد ہو میں کیا میں کہا وہ جڑے ساڈے بیلی نے نا وہ 20 پڑھ کے گھٹ ٹر جاندے نے ساڈیاں جے 8 بھی نہیں مکدیاں صحیح گل وہ اینیاں کالی 20 پڑھتے نے یا لامون تالا مون دی آواز ہی آتی ہے ہور کسی گل کی سمجھ نہیں آتی ساڈیاں 8 پڑھ کے انہاں تو بعد ہی جانے ہیں وہ 20 پڑھ کے پہلو ٹر جاندے نے قیام ایویں دا ہی کردے نے اے پھڑ اے لے پھڑ اے لے پھڑ ایویں کر یہ کر اللہ تعالیٰ سب رمضان کے اندر
قیام کرن دی توفیق عطا فرمائے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے رمضان دا مہینہ اوے جدے اندر اللہ تعالی روزے دار نو دو خوشیاں دیندے نے، ایک خوشی شام ویلے ملدی ہے تے دوجی خوشی قیامت نو رب دی ملاقات ہوئے گی۔ دو خوشیاں روزے داراں ہوندیاں نصیب نے، اے گلاں دسیاں سانو مدینے دے طبیب نے۔ ایک خوشی شام ویلے روزہ جدوں کھولدا ماہ رمضان آیا رحمتاں تھی جھولدا، دوجی خوشی ہووے جدوں جنتاں نو جاونا ملاقات رب دی دیدار جدوں پاونا، جنتاں نو جاوے بندہ خوشی خوشی جھولدا ماہ رمضان آیا رحمتاں تھی جھولدا۔ اللہ اکبر۔ اس واسطے میرے بھائیو رمضان دا مہینہ بڑی عظمت والا ہے۔ جگاں دے پیر فرماندے نے دی سحری بڑی عظمت والی ہے، سحری کھایا کرو، اے دے اندر برکتاں ہی برکتاں نے، سحری سیر ہو کے رج کے کھایا کرو، سحری دے اندر برکتاں نے برکتاں۔ ہاں بہتی بھی نہیں رجنا مر کے سائی نہ میں پورا دن، کئی بندے نا روٹی دا لا کرتے ہیں بھی پورا دن کرنا ہے، اور نہیں ہے مقصد ہوتا ہے روزہ رکھنا کہ تھی کھان پین کے ٹورنامنٹ تے آئے ہو بول دے اللہ اکبر کبیرہ۔ یہ رمضان دا مہینہ آ گیا مہینہ پھر سونے رمضان دا، اس دے مرتبے نو کوئی کوئی پہچان دا، پڑھ لو نمازاں روزے رکھ لو جہان تے، لاہوریو پڑھ لو نمازاں روزے رکھ لو جہان تے، منہ نہیں لکانا پے حشر دے میدان تے، من لو کہنا سونے رب رحمان دا، آ گیا مہینہ پھر سونے رمضان دا۔ گل بڑی کمال جے آ رہا لٹ لو خزانے او دے موتی انمول نے، لٹ لو خزانے اے رمضان دے یعنی کہ او دے موتی انمول نے، رحمتاں دے ٹھیر لگے سارے ہی انبول نے، ای ہوئی اے مل ایتھے مومناں دی شان دا، آ گیا مہینہ پھر سونے رمضان دا، موج وچ آ کے رب اللہ لا لا لا، ای ہوئی ہے موج وچ آ کے رب چھڈے گناہگاراں نوں، ود کے سمیٹ لو وگدیاں بہاراں نوں، کنا خیال ویکھو بندے نوں بچان دا، رب نو کنا خیال کہ میرا بندہ جہنم کو بچ جائے، بول دے خیال ہے کہ نہیں؟ فرمایا لوگوں رب نو کنا خیال ہے اب بندے نو جہنم دے کولوں بچان دا۔ اگے آئیے جنتاں دے بوئے کھلے بند تے شیطان جے، نیکیاں دی سیل لائی رب رحمان جے، سیلہ نہیں لگ گئی ہیں اج میں سیل نہیں لگی ہوتی جتیاں دکان دے سیل سیل باٹا سی برتنا دے کپڑیاں دے سیل چ ہر چیز سستی لگتی تے اللہ نے آجو میں بھی ہونا رحمت دی سیل لا دیتی، آؤ تے صحیح میں رحمت دیاں سیلاں لا دیتیاں نے۔ اللہ اکبر اللہ۔ اس واسطے بڑی کمال دی گل لکھی آندے نے جنتاں دے بوئے کھلے بند تے شیطان جے، نیکیاں دی سیل لگی لائی رب رحمان جے، تر جانا ہے بیڑا پاپی انسان دا، آ گیا مہینہ پھر سونے رمضان دا۔ تے گل بڑی کمال جے لکھ دے نے ثواب ہر اعمال دا، ہووے دیدار تینوں رب ذوالجلال دا، چیتا بھی نہیں رہنا روزے دار نو جہان دا،
اللہ اللہ آ گیا مہینہ پھر سونے رمضان دا، اللہ تعالیٰ عمل دی توفیق دے اور رمضان دے روزے رکھن دی اللہ سانو سارے نو توفیق عطا فرمائے اور رمضان دیاں رحمتاں برکتاں نو سمیٹن دی اللہ توفیق عطا فرمائے. واخر دعوانا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.